يا أبا عبد الله الحسين. بسم الله الرحمن الرحيم. نادي عليا مظهر الأجاعب تجده عونا لك في النوائب كل هم وغم شيئا جلي بعليا بعليا بعلي. اللهم قن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحفظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا طوعا وتمتعه فيها طويلا. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم. اللهم صل على محمد. اپنی عظیم عبادت دی قبولیت دی خاطر ائمہ طاہرین صلوات اللہ علیہم اجمعین دی ذات تے صلوات بلند آواز. اپنے مرحومین بانیان مجلس دے جمیع مرحومین اس خطے دے اس شہر دے کائنات دے جتنے مومنین مومنات عارضی جہان تو بقا دی طرف چلے گئے اور جنہ دا فاتحہ پڑھن اللہ کوئی موجود نہیں. ملک صاحب دے بھائی چلے گئے جنہ جنہ دے ٹر گئے جڑے پچھلے سال انہاں مجلساں چہن اس سال موجود نہیں. انہاں ساریاں دے درجات دی بلندی دی خاطر اور جو ارواح مومنین دیاں ذکر حسین سنن واسطے آ جاندیاں وہ بھی خالی واپس نہ لوٹ جان سب دے درجات دی بلندی دی خاطر سید البطحاء دی ذات تے صلوات بلند. ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین. الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین ابی القاسم محمد وعلى آلہ الطیبین الطاہرین المعصومین. ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین. اما بعد فقط قال سبحانہ وتعالی فی کتابہ المجید. بسم اللہ الرحمن الرحیم. الم یجدک یتیما فآوی. صلوات صلی اللہ. امام حسین علیہ السلام دے عظیم عزادار دعا ہے اللہ
خاندان تطہیر دے وارث بقیت اللہ دے ظہور تاجیل فرما۔ مولا اپنی عظمت دے صدقے اپنی گناہگار ریت دے گناہ معاف فرما دے۔ فرش عزا جنہ مومنین نے بچھائی مولا اپنی شان دے مطابق اس دا اجر عظیم عطا فرما۔ خالی ہتھ لے کے گھروں ٹر رہے جاندیاں جے خالی ہتھاں نال چلے گئے تیری عظمت تیری شان دے خلاف ہے۔ گھر پہنچن تو پہلے جو دعاواں رکھ دن مستجاب فرما دے۔ قبر سید الشہداء امام حسین علیہ السلام دی زیارت نصیب سب دے مرحومین دے درجات بلند فرما۔ خدایا خطہ عرض تے کوئی مومن یا مومنہ علی لے اہل بیت تو بڑا تیرے دربار ساڑھے کل واسطہ کوئی نہیں، سارے انو شفا کلی عطا فرما۔ خدایا کوئی بے اولاد ہے تو صاحب اولاد فرما دے۔ ایک صلوات برائے قبولیت دعا تلاوت فرما دے۔ اللہم صلی اللہ لمبی مجلس دا بالکل وقت نہیں رہ گیا، وقت نظر ہے، صرف جناب بھی توجہ دی خاطر ایک گزارش کر کے گزر رہے ہیں۔ 32 سال اظہار نبوت تو پہلے اور 10 سال اظہار نبوت تو بعد ایک خدمت حضرت ابو طالب تھی۔ حضور دے آن تو پہلے والد پردہ کر گئے، پھر ماں پالیا، پھر ماں پردہ کر گئی، اتھو آ کے تاریخاں دو ہو گئیاں۔ مذہب اہل بیت دا عقیدہ یہ ہے کہ اس تو بعد جنہ پالیا ہے وہ عبد المطلب ہن سرکار دے دادا۔ یہ میں ادھی مجلس پڑھ لیے، ان ٹائم نہیں رہا، مجبوری سمجھو، لیکن مسلمان بھائی یہ تو تاریخ تھوڑا جا بدل گئے۔ انہوں نے آکھیا کہ نہیں، دائی حلیمہ نے پالیا۔ دائی حلیمہ دا جو کردار ہے وہ بنایا گیا حضرت ابو طالب دی محنت چھپان دی خاطر۔ حالات ایسے ہیں کہ میں احتیاط چی گزرنا چاہتا۔ دائی حلیمہ دا سرکار کردار جو بنایا گیا وہ صرف اس واسطے بنائے گئے کہ ابو طالب دا احسان دنیا دے سامنے نہ آ سکے۔ انہوں نے حضور نو دائی حلیمہ تو پلوا دیتا، جبکہ یہ ساری گل قرآن دے بالکل خلاف، کیونکہ میرے محترم سامعین قرآن دے وچ واضح موجود ہے کہ حضرت موسیٰ ساڑھے نبی تو چھوٹا ہو کے کسی غیر عورت دا دودھ نہیں پیندا۔ مہربانی علی جا، یہ قرآن ہے، میری ذاکری نہیں، میری خطابت نہیں۔ قرآن وچ موجود ہے کہ حضرت موسیٰ میرے نبی دے پسینے تو خلق ہوئے، میرے نبی دا کلمہ پڑھ کے نبی بنے، تو میرے نبی تو چھوٹے ہیں، انہاں کسی غیر عورت دا دودھ نہیں پیتا۔ ٹھیک ہے، خدا نے انہوں پالن واسطے فرعون دے گھر ایک مومنہ گود پہلے بھیج دیتی آئی، کیونکہ اللہ نہیں چاہتا جو نبی کسی کافر دی جھولی ہے جو پل جائے، تو مومنہ گود پہلے موجود ہے۔ تو چھوٹا نبی کسی کافر دی گود وچ نہیں پل سکدا، تو سید المرسلین باعث تخلیق کائنات کہ جنہاں دے پسینے 1.25 لاکھ نبی خلق ہو گئے، وہ بھی پھر کسی غیر دے گھر جا کے نہیں پل سکتے۔
मां पहले पालिया, मां टुर गई, तकरीर खत्म। फिर हजरत अब्दुल मुत्तलिब पाले, और हजरत अब्दुल मुत्तलिब अलैहिस्सलाम दा आखिरी वक्त आई सरकार दे 10 बेटे सरकार दे पहलू विच बैठे हैं। मजलिस माशाअल्लाह बहुत खूबसूरत समात फरमा रहे हो। मजलिस होंदी भी तुहाडे शऊर तक पहुंचाण वास्ते, खाली दाद लेके चला जाना मेरा कम नहीं। 10 बेटियां नूं हजरत अब्दुल मुत्तलिब ने मुतवज्जे करके अपनी जिंदगी दे आखिरी लम्हात और आखिरी अल्फाज जिहड़ा फिक्रा इरशाद फरमाए और रहंदी दुनिया च मिसाल है। सारे बेटियां नूं मुतवज्जे करके फरमाया, ये मोहम्मद है मेरे पास अल्लाह की अमानत। हाय हाय, मेहरबानी मेहरबानी। ये है मेरे पास अल्लाह की अमानत। अल्लाह अपनी अमानत किसी काफिर दे हवाले नहीं करता। ये सारे हुज्जत खुदा है अपने अपने दौर च। फरमाया मेरा आखिरी लम्हा है, मेरे चले जान तो बाद तुम में से कौन है जो इसकी परवरिश करेगा? तुम में से कौन है जो इसकी परवरिश करेगा? 10 बेटियां विचों जो सब तो पहले खड़े हुए वो हजरत अबू तालिब। मैं चेहरे पढ़ के बड़ी आराम नाल गल करा कि सारे सुनने वाले फिक्रा सुनो भी समझो भी। मैंने सारे दी तवज्जो चाहिदी है। 10 बेटे ने फरमाया ये मेरे पास अल्लाह की अमानत है, तुम में से कौन है जो इसकी परवरिश करेगा? तो हजरत अबू तालिब ने फरमाया आप हमसे ना पूछें, इन्हीं से पूछे इन्हें कौन सी गोद पसंद है। आए मौला, मौला तन सलामत रखे। बिस्मिल्लाह। इन्हीं से पूछे इन्हें कौन सी गोद पसंद है परवान चढ़ने के लिए। ऐसे अल्फाज किसी आम शख्सियत दे नहीं हो सकते, एक हुज्जत खुदा दे ही अल्फाज हो सकते। तो फौरन हजरत रिसालत माब उठ के हजरत इमरान दे दामन नाल हुण इत्थों पाले हजरत अबू तालिब। वो अलग गल है कि भाइयों ने जाके दाई हलीमा तो पलवा लिया, वो तुहाडा अकीदा है, अल्लाह तुहानू नसीब रखे। साडा अकीदा यह है कि रसूल नू जिस पालिया उस शख्सियत का नाम हजरत अबू तालिब। चलो एक गल कर ही लेना हुण, चलो अगर बन जावे दाद तो बिस्मिल्लाह, नहीं तो मैं गल कर ली। हजूर दी अपनी हदीस है, कुल्लु मौलूदिन यूलदु अला फितरतिल इस्लाम। तर्जमा सब नू पता है, जे कोई मेरे जैसा कामिल तशरीफ फरमाए तो 10 दिन। सरकार ने फरमाया जो बच्चा भी पैदा होगा वो इस्लाम की फितरत पे पैदा होगा। जो होगा, जहां होगा, जिसके घर होगा, वो इस्लाम की फितरत पे होगा। और इस गल दे विच जिहड़ी राज छुपा है, अगला राज है। पैदा फितरत इस्लाम ते होएगा, मगर मजहब उसदा रखदा है जिसदी गोद च परवान चढ़दा है। तुहाडे ज़हन च पिछली गल निकल चुकी है लिजा। पैदा फितरत इस्लाम ते, मगर सरकार मजहब उसदा रखदा है जिसदी गोद च पले। तुहाडे घर पलिया तो शिया हो गया, अहले सुन्नत दे घर पलिया अहले सुन्नत हो गया, देवबंदी दी घर पलिया देवबंद हो गया, बरेलवी दे घर पलिया बरेलवी हो गया, अहले हदीस दे घर पलिया अहले हदीस दे हो गया, सिख दे घर पलिया सिख हो गया, हिंदू दे घर पलिया हिंदू हो गया। तेरी गैरत तो सवाल कर दी है मुसलमान ने सारी सिरे मंगी कौम। पैदा फितरत इस्लाम ते मजहब ओदा रखदा है जेदी गोद च पल्ले। तारीख पढ़ के सानू दस्या अबू तालिब दी झोली च पल्ले हम 2 बच्चे। या मौला अबू तालिब दी गोद च पल्ले
دو بچے، ایک سید المرسلین بنیا، ایک سید الوسیین بنیا، ایک رحمت للعالمین بنیا، ایک امیر المومنین بنیا، ایک احمد مختار بنیا، ایک حیدر کرار بنیا، ایک صاحب مشکل بنیا، ایک مشکل کشا بنیا۔ غیرت نال دس جس گود دے پلے ہوئے بچے نبی تے امام بن جان، اس گود دی اپنی شان دا اندازہ کھاؤن لا سکتا۔ بسم اللہ۔ الجا جس گود دی تربیت دا نام محمد مصطفیٰ ہے، جس گود دی تربیت دا نام امیر المومنین ہے، اس ہستی دا نام حضرت عمران ہے۔ اس تھوڑا آواز اور کھولو مہربانی، بار بار میں اکثر پریشان ہو سا۔ صلی علی محمد وآل محمد وعجل فرجہم، جس دی تربیت دا نام، جس دی گود دی تاثیر دا نام نبوت و امامت ہوئے۔ پھر دس اس گود دا اپنا مقام، اپنے دور دی حجت خدا ہے۔ اے شخصیتاں، اچھا دیکھو کوئی زمانہ حجت تو خالی رہن دے، اگر ایک لمحے واسطے حجت ہٹ جائے زمانہ ختم ہو جائے، ہر چیز آپس سے ٹکرا کے ختم ہو جائے۔ عیسیٰ دنیا تو چلے گئے چوتھے آسمان تے، محمد مصطفیٰ حضور اجے دنیا تے آئے ہی نہیں، زمانہ حجت تو خالی رہندا نہیں۔ عیسیٰ چلے گئے، نبی آئے نہیں، جڑا درمیان والا وقت ہے زمانہ قائم رہا، یہ مطلب ہے کوئی حجت تو موجود ہے۔ کوئی حجت تو موجود ہے ہی نہ جس نے صدقے اللہ نظام چلائی رکھے۔ اسی حجت دا نام حضرت عبد المطلب بھی آئی، اسی حجت دا نام حضرت ابو طالب۔ ساڑھے مذہب و مسلک دے اندر دونوں شخصیتاں اللہ دیاں حجتاں ہیں، چھڑے نبی نو پال کے نبی بنا دین، تو کوئی عام شخصیت آئی۔ حضرت عمران، اچھا تاریخ ہے نام بھی دو ہیں سرکار دے، عمران بھی مل دے، عبد مناف بھی مل دا جائے، ان چوب کر گئے ہو۔ عمران بھی سرکار دا نام ہے، عبد مناف بھی، لیکن زیادہ علماء نے جو زور دیتے ہو حضرت عمران تھے دیتے۔ ہر قسم دی آبادی نو عمران آکھا گئے، ہر قسم دی آبادی نو حضرت عمران آکھا۔ ایسا بابرکت نام کہ بیٹے دا جھگڑا ہو جائے نا بھتیجے نال، کہ دا ساتھ دیں دے ہو؟ بیٹے دا ہی دے ہو گے، بھتیجا قربان کر دے ہو گے، بیٹا بچاؤ گے، بھتیجا قربان کرو گے، بیٹا بچاؤ گے، چپ کر گئے۔ فطرت ہی ہے نا، تواڈا بیٹا تواڈے بھتیجے نہ لڑے تو تسی بیٹا بچائیں دے ہو، بھتیجا قربان کر دے۔ تاریخ پہلا باپ ابو طالب جس 4 بیٹے قربان کیتے ان سکے بھتیجے تھے۔ کدی رسول نے اٹھا کے علی نو سلایا، کدی رسول نے اٹھا کے جناب طالب نو سلایا، کدی رسول نے اٹھا کے جناب عقیل نو سلایا، کدی رسول نے اٹھا کے جناب جعفر نو سلایا، بیٹے قربان کیتے اس ہستی دا نام حضرت ابو طالب، تو جس نے اتنی خدمت کی تھی تینو شرم نہ آئی؟ اپنے رسول نو پالن والی شخصیت نو تو اجر دے دیتا، اس کلمہ ہی نہیں پڑھیا۔ یہ دکھ تواڈے ساڈے واسطے نہیں، تواڈے ساڈے واسطے ہوندا تواڈی یقیناً ہائے نکل دی، لیکن آل محمد واسطے بالخصوص حضرت امیر المومنین واسطے دکھ ہے۔ کیا مولا علی کلیاں بے کے کدی نہ سوچی ہو سی کہ میں کل ایمان ہاں تے لوگ میرے باپ دے ایمان تے شک کر دے رہ گئے؟ بولو یقیناً کدی تو امیر المومنین سوچی ہی ہو سی کہ میرے باپ دی اتنی مظلومیت کہ لوگ میرے باپ دے ایمان تے شک کر دیں۔ اللہ اکبر۔
تسی سارا سال حضرت ابو طالب نو پرسا دیندے ہو، کدی انہاں دے پتراں دا، کدی دھیاں دا، کدی پوتریاں دا، کدی پوتریاں دا، کدی نواساں۔ آج جیڑا پرس ہے یہ امیر المومنین دا پرس ہے۔ جنہاں نہیں سمجھ آئی جملہ بدل دے ماں توڑا ذہن بنا کے چار جڑے دکھ تاریخ چن میں توڑے سامنے رکھ دینا۔ حضرت امیر المومنین دی ذات توڑے سامنے، مولا علی نے کوفے دے یتیمن کے آکھے توڑے کل کوئی پوچھنا توڑا باپ کون ہے، کدی نہ آکھنا میں یتیمہ، ہر کسی نہ آکھنا ساڑا باپ علی ہے۔ انہیں ہی فرمایا ہی ہون جے ہائے کرو تو لفظ آکھاں کائنات دے یتیمہ دے سر تے ہاتھ رکھن اللہ علی آج آپ یتیم ہو گئے۔ جس کائنات دے یتیمہ دے سر تے ہاتھ رکھے ہے آج علی آپ یتیم ہے۔ امیر المومنین دا اپنا فرمان ہے، باپ دی موت بیٹے دی کمر توڑ دیتی۔ میں اس صدمے چو گزر چکا، انشاءاللہ کوئی اور نہ ایسا بیٹھا ہوئے، میرے مولا علی دا فرمان ہے باپ دی موت جوان بیٹے دی کمر توڑ دے۔ میں امیر المومنین نے سامنے ہاتھ بن کے دا مولا تسی فرمائے باپ دی موت بیٹے دی کمر توڑ دیں دی، یہ دا مطلب ہے یا علی آج تواڈی کمر بھی ٹوٹ گئی۔ داغ یتیمی بڑا مشکل ہے، اس اولاد تو پوچھو جنہ دے سر تو باپ دا سایہ اٹھ جائے۔ میرے بزرگان دا فکر ہے، یقیناً ہر کسی نے سنیا بھی جو کہ ہر کسی تک فکرہ پہنچ چکا، کسی نہ کسی رنگ پہنچیا۔ جس 42 سال خدمت کی تھی مسلمان تو اس دی محنت کیوں بھول گیا؟ اتنی ہائے کر دے رہے ہے کہ جنازے تک ہائے پہنچ دی رہے۔ اگر حضرت ابو طالب دی زندگی اچ دو چیزاں موجود نہ ہوندیاں، مسلمان ابو طالب علیہ السلام دی جتی نو سر دا تاج بنیں دی اور جتی دے تلوے نہ لگیے مٹی نو اکھاں دا سرما بنیں دی۔ مسلمان دو وجہ تو ابو طالب نو کنڈ کر گیا، پہلی وجہ پتر بنا علی آئی، نو بنا زہرا آئی۔ مولا تواڈی ہائے قبول فرمائے، جدے پتر بنا علی آئی جیندی نو دا نا زہرا۔ کہ مسلمان جڑا ابو طالب نو کنڈ کر گئے ہے نا، کنڈ، اس کنڈ کرن دی وجہ اے ہے جو ایدہ علی نال سانگ ہے، ایدہ بطول نال سانگ ہے۔ اللہ تواڈے آنسو قبول فرمائے۔ میں دو چار گلاں تواڈا ذہن تیار پہلے کر لیا تاکہ میں توانوں اس الفاظ تک پہنچا دے ماں کہ جس نہ لفظاں دی خاطر تشریف فرم۔ ذاکری حاشیہ رائی زیادہ ہو نہیں سکتی تو نہ کرنا چاہتا، جو الفاظ میں گناہگار جائے نماز تے کھڑا ہو کے پیادا جائے تاریخ دیکھیں او چار لفظ سن لو۔ امام حسین علیہ السلام مدینہ چھوڑیا، اچھا جی مکہ آئے، کس واسطے آئے؟ نانے دی قبر تے رہن نہیں دیں دے تے مکے دادے دی قبر ہے، ہو سکتا ہے کوئی دادے دی قبر تے میں غریب نو رہن دوں، لیکن اے سارے انو پتہ ہے جڑے اندر ہو جڑے باہر ہو، مکے بھی سکھ دا شان نہ آیا، بندے احرام بندے رہے، حسین دیاں بھیڑاں سفران دے سامان بندیاں رہیاں، ترے بھیڑاں نو نال لے کے، چونکہ سید جڑے بیٹھے ہو تواڈی جد دی گل کرواں، تواڈے گھر دی گل کرواں، حکیم جی ترے بھیڑاں نو نال لے کے، جناب عالیہ، جناب کلثوم، جناب رقیہ، ترے بھیڑاں نو نال لے کے نا امام حسین احرام تروڑ کے جنت معلہ اپنے دادے ابو طالب دی قبر تھے آؤ، ترے بھیڑاں نو نال بہا کے کربلا دے غریب نے انج ہاتھ رکھ کے پہلی گل کر کے دن دادا جس دین دی خاطر اتنی محنت کی تھی آئی نا، آج اس دین تے وقت آ گئی، تے اگلا جملہ سن لو گے تے فرمیندن وقت اتنا آ گیا جو انہوں بچامن دی خاطر میں زینب نال لے کے جا رہے۔ اللہ تواڈی ہائے قبول فرمائے۔
اج اس دین تے ایڈا اوکھا وقت آ گیا ہی میں بھین لے کے جا رہا قبر چو حضرت ابو طالب دی یقیناً آواز آئی ہو سی حسین آپ جا کہ میری دھیاں نہ لے جا امام حسین علیہ السلام فرمایا تُسے ہی جان دیو تے میں بھی دسنا چاہنا اے نہ آئیاں تے میں باغی ہول جانا میں ہزار دفعہ کھاں جے اے میرے نال نہ ٹریاں دادا میں شام چ باغی ہول جانا میں نے ہر موڑ پہ بچانا ہے تو تیری اسے پوتری بچانا حل دی رہی قبر ابو طالب دی تے حسین ٹر گئے سونی تسی عبادت کر لئی میں ایک دو گلہ ہور جناب تک حضرت اب تاریخ بکھرے بکھرے لفظ کوشش کیتی ہے سمٹ کے گلسستہ جناب تک پہنچا دے جے رونا آ جائے تو ضرور ہے اگے نہ ایک فکرہ آکھے ہے انہیں بڑی جلدی چاک گیا میں بیٹھا ہی تو تجھے ساریاں سنیا نہیں حضرت ابو طالب علیہ السلام دی کدی زندگی دیکھو نا جڑے 3 سال ہیں نا ابو طالب دی زندگی دے وہ 3 سال ابو طالب دی زندگی مکا گئے میں انہاں دا پڑھیا فکرہ پھر دہرا رہا انہاں واسطے ہائے کرے تاکہ اے ہائے انہاں دے نام اعمال چلی جائے 3 سال حضرت ابو طالب دے ایڈے اوکھے انشاب ابی طالب پیو ولید آئی انہیں 4 پتران دا پیو ہے 2 دھیاں دا پیو ہے محمد جیسے نبی دا مربی بھی ہے نگہبان بھی ہے تے وقت ایڈا اوکھائی جو جنگلاں دے درختاں دے پتے کھا کھا کے گزارا کر جس دا پتر کائنات میں رزق ونڈ دے او دا باپ 3 سال جنگلاں دے درختاں دے پتے کھاندا رہا تے صرف پتے نہیں کھا دے ایک پھٹی پرانی چادر تے سوندا رہا ہے علی دا باپ تے پھر بھی انہاں بڑی کوشش کیتی ہے کہ میرے سامنے میرا نبی خوش رہا یہ الفاظ ایسے ہیں سارے شاید مانوس نہ ہو لیکن جو بہ گئے ہائے اتنی کرے ہے میں جنازہ ہائے دے وچ نکلے تو سونا لگتا ہے آج دا جنہ دن گزر گئے نا آخری ٹائم آئی کس دا حضرت ابو طالب ایدے بیٹھیں 4 بیٹے ایک دھی بیٹھی ہے سرکار دی پیران لے پاس 2 دھیاں میرے مولا دیا ایک دھی بیٹھی ہے بالکل شینے دے نال ہی رسول اللہ بھی بیٹھے ہیں جنہ دی ہائے اجے نہیں نکلی میں سب نو ہائے دی دعوت دے وہاں 4 پتران دے ہوندے سب تو پہلے نبی دا چہرہ ویکھیا نے تے بیماری دے عالم میں جنہ اینج ہاتھ جوڑ کیا دے 42 سال دی خدمت ہے کوئی کمی رہ گئی ہوئے تو میں معافی مقدو خدا تھوڑی ہائے قبول فرمائے کوئی کمی رہ گئی ہوئے تو میں آج معافی مقدو حضور رو کے فرمائے چاچا جنہیں تے پالے لوگ شکیاں اولادہ میں ہوئی نہیں پال دے تے پتر وارے نے کہ میں محمد بچ جاوا توڑا میرے تے بڑا احسان ہے نہ ماں سرتے ہئی نہ باپ سرتے ہئی میں یتیم محمد نو تسی ایڈا اوکھا پال دے رہے تے جاگ تو سونا پال دے ایک گال کر کے نا رسول نال فوراً حضرت امیر دا چہرہ ڈٹھا میں ہر جنازے ترومڑا لے بندے نو دے رہا ماتم دی دعوت امیر المومنین دا چہرہ بیک کے فرما رہے توڑا باپ ہو کے تو انو حکمن پہ ادا میرے بعد جی میں پالے ہے نا اسی طرح میرے محمد دی حفاظت اسی کر جملہ کسے سنے ہیں کسے نہیں سنے ہیں علی اٹھن بابے دے قدمہ دے ہاتھ رکھے نے فرمائے بابا تسی گل پوری نہیں کی تھی بابا گل میں پوری کرا ابو طالب فرمائے کہ پوری کرنا چاہتے ہو آدھن بابا تیری قسم انہاں دی حفاظت میں کرسا انہاں دے دین میں بچامن واسے دھیاں شام تک ٹر واسے واو اہل بیت تھوڑی محنت تو صدقے جاوا انہاں دی حفاظت میں کرسا بابا وعدہ ہویا جتھے دین تے اوکھی بن گئی پھر ایدہ دین جانے تے میں علی دیاں دھیاں جانے دین بھی دے دیتا
محمد مصطفیٰ دی پرورش، محمد مصطفیٰ دی حفاظت وہ بھی دے دیتی. اور پھر حضرت ابو طالب نے حکمن فرمائے اللہ دے نبی میں توان بھی سپرد خدا کر دیتا، علی میں تین بھی سپرد خدا کر دیتا. میرے نبی میں جاندہ میرے بعد تیرے تجڑے جڑے دکھ آنے کیونکہ اللہ دی حجت تن. پر میں نے پتہ ہے میرے ٹورن تو بعد لوگ پتھر مار سن، تسی حوصلے نالی سن گئے. میرے ٹورن تو بعد تیرے اگے کنڈے سٹ سن، تینوں پتھرہ تے ٹورنا پوسی. گلاں بھی کر رہے ہیں تو رو بھی رہے. کتاب دا نا سید البطحاء نال نال گلاں کر دیں تے نال نہ روندن. پھر علی دا چہرہ ویکھ کے نا پہلے تو زیادہ رو پے. میں ذاکری حاشیہ رائنیے پہ کردہ میں او دکھ پڑدا پیاں جڑے حضرت ابو طالب دی زبان تو خود نکلن. علی دا چہرہ ویکھ کے آدن یا علی میں جاندہ او ویلا قریب ہے جدہ تیرے گل وچ بھی رسیاں آسن. اللہ تواڈی ہائے قبول فرمائے. یا علی او ویلا قریب ہے جدہ تیرے سامنے تیری بطول نو مارسون. علی حوصلے نال وقت گزاریں، علی صبر نال وقت گزاریں. بالکل جنازہ تیار ہے. میں حضرت ابو طالب دا آخری ویلے دا ایک وینٹ تن سناؤں، زیادہ پڑھ گیا ہوں تو میں معذرت چاہنا. حکمن فرمائے نے اللہ دے نبی تسی مسجد جاؤ، علی تسی حجرہ عبادت جاؤ. دوواں پتران حکم دے کے ٹوریا. کیوں ٹوریا خدا جانے اس کیا راز آئی. اس سارے ان پتہ ہے باپ تے اوکھا ویلا آوے نا پتر اٹھ بھی جان دھیاں نہیں اٹھتی. بولو پتہ ہوئے دھیاں نو وے باپ ٹردہ پہ ہے تے باپ ہے بھی بیمار. دھیاں اٹھ دیاں. سرکار دیاں دو دھیاں، ایک دھی انس حضور دے پیر نپ کے نوتے سر رکھ کے، دوسری بیٹی سرکار دے سینہ مبارک تے سر. علی حجرے چ گئے لو پہلا لفظ سن لو تے وینی تھائیں ختم کر دے سا. علی حجرت کہن تے مولا نے قرآن پڑھے ہے. پتہ نہیں امیر المومنین نے کتنی آیات تلاوت کی تیوں سے. یا علی علیہ السلام دے کنہ نال پہلا لفظ ٹکرایا ہائے یتیمی. سالہ کوئی یتیم نہ ہوئے میری مدد کرے. ہائے یتیمی دوین سن کے امیر المومنین قرآن بند کر کے سین چین دو دھیاں دے سامنے پیو ٹر گیا. یقین کرے ہے پیو دنیا تو ٹرے ہے. ایک دی پیو دے پیر سینے نلا کے رون دیئے، دوئی دھی سینے تے سر رکھ کے رون دیئے. اتنے وین مدینہ حل گیا امیر المومنین جیسا کریم امام کبھی بھیڑا نو ہٹائیں دے. حوصلہ دیندہ علی علیہ السلام امام اللہ کے گربان چاہ کر کے کتنی ہائے کرے سے. مسجد چین رسول بیٹھے ہیں سامنے آگے متے پہ ہاتھ رکھے آدھے اللہ دا نبی یتیم دا سلام. تواڈی ہائے نکلی علی فرمائے یتیم دا سلام ہوئے. نبی آدھے تو نہیں آج میں یتیم ہو. میں نے آج سمجھ آ گئی ہے میرا بابا تا آج دنیا تو ڈریا ہے جڑا اوکھے ویلے پترا تو سونا پلے بر. تھوڑا ہی کوئی دے دیو. الحمدللہ اللہ تواڈے آنسو قبول فرمائے. علی دی یتیمی تے بائے کے روون لے. نبی فرمایا جا علی میں حکم پہ دینا بابے نو غسل بھی آپ دے، بابے نو کفن بھی آپ پوا. ہو سکتا سارے دا ذہن کربلا چلا جائے. جدہ جنازہ تیار ہوئے علی میں نو آپ بلانے. میں اپنے محسن دا جنازہ آپ پڑھائے سا. میں آدھا خوش نصیب ہوں دے او پیو جنو غسل پوتر دینے جنو کفن پوتر پوا. توان سمجھ نہیں آئی خوش نصیب ہوں دے او پیو جنہ جنازہ بھی پوتر چاہے. یقیناً تو ذہن کربلا چلا گیا. جنازہ تیار ہویا ہے. حضور نے آ کے اپنے محسن دا جنازہ پڑھایا. جنت المعلا دے وچ قبر دے وچ رسول لہ گئے. قبر وچ لے کے آدن علی میرے محسن دا جنازہ دے. نبی قبر وچ اتارے ایک وین کرن دی بھی آئے. میں آدھا ابو طالب تے پتھر جھلے
نصیب جنازہ نبی پڑھایا پترا جنازہ چایا ارے ماں نے اس کے دیدہ 12 محرم رسیاں جب پابند پیو دلا دے کول کھڑا روندا آدائی بابا رمانے نہ جنازہ چاہ سکدا سجادہ دین بابا رمانے نہ جنازہ پڑھن دے اور رومن لیا آج ٹر گیا موسن ہائے نبیاں دا کچھ اس انداز بے نالے دیکھے ول ول چہرہ ہائے دھیاں دا ہائے دل وچ ہور خیال رو کے ادائی میریاں دھیاں ہیں ہائے کول میرے تے نہیں کھلے آج سر دے والے اگوا دن یالی ارمان ہے میں خون تیری زینب دا او کی میں ویسی شام نگبان رسالت محافظ شریعہ سرکار